والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما وقال رسول الله صلى الله عليه وسلم إنه سيكون في أمتي 30 كذابون وفي رواية دجالون كلهم يزعم أنه نبي وأنا خاتم النبيين لا نبي بعدي أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين جناب صدر المجلس دل معزز مشائخ الكرام مفتیان عظام علماء کرام او دا علاقے دیر و غیر عظمت کو پختنوں مسلمان اولو اول خزستا سلو علماء کی معافی وارم و معذرت کو جزد اخبر ٹیم نا مادی دا ماخام ٹیم لے لو کو پنجاب کی ختم نبوت کانفرنس ہو یار تشیو کو زبر خلم ناماتے ہوئے چمن سر ایزاد شاہ ہمارے بیان میں ٹول وخیر کرا کر اور بیا داخل آباد جمون سر وچیس کی انساری میں بار ما اور حبیب ہوئی لیکن کشر شبی لما شرما کی خبر نشی کولے زمان لا پتی بانے گوا دے چیزا دخبر مرزے دو وجہ نیم لیٹ شیو ہے بلکہ دو مشران و دو حکم دو وجہ لیٹ شیو ہے اور دامی یقین دے چیتا سو مسلمانان اور بیاد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت اول عذر عند الکرام المقبول و عزت من خلق چیمین عذر قبلے ندا اللہ مخ کے وما سرف و وعدے سرما تصفا و ہے یہ جدا شد ما عذر کو بھی کڑے دے ما بھی کڑے در آتا اللہ سوچت نکو تو در آتا ما بھی کے وئی در آتا زمان زیزان ادا پدوی وجہ باندوئے ما چی انسان دے انسان ہر ادا دے انسان ہر خبر دا زمان دا پروردگار پا علم کے دا او زمان اللہ تا علم دے چی اغسک و الوار جسر کئی پا کم وقت کی گئی دے چاپا کم ادا باندی کئی اس بدی مجمع کی دا سی صوفی چی دا غد ازرنا ازار ہو دی جی نو دا ازار اچھا بازار خوندلے ندے زمان پروردگار اسی رچی باقی باندے اللہ لبی ہوئی او اللہ پاکی بانی مہر لگئی چی دی بندہ زمان دا بندہ زرف ازار شوئے دی او ما بازار تا بھرکڑے دی نو اسی نچے ما تا داکی خطرات راو رسی دی نوزو پدی وجہ باندی مستا سدون نا معافی ووختا اس مرد کی رات در پاڑا اگر دی دا پارا چی علماء کرام ہوا تا سدہ دا قادیانانو مند و دا قادیانانو عقائد او دا قادیانانو بارکی چی زمان کا کابر حکمی قربانی ورکڑی دا بھی تفصیلن تاسو دا ذکر کرے گی زبم یو سو خبر اس تاسو کوش گزار فوما رنبے خبر ادا چنن سبق قادیانان مغالطی ورکے گی اگر مغالطی زمان گا دا کالیج دی یونیورسٹیز دا سکول او دا بازار نوجوانان ہوتا یا دا انٹرنیٹ پر ذریعہ باندے یا دا کسی چاہتا دی فارن دا ورشی نو قادیانان دیتا مغالطا ورکے گی ما اسم خبر ملکرو تا کولا زمان یو ملکر دی یونیورسٹیز مالا را گئی جما سر یونیورسٹیز کی ملاو شو قادیانی ملاو شو اگر ما تبیر چی زمان کا کریمات دا زمان کتابونو کی ہوگو را زمان پہ عبادت خانو پٹول دنیا کی سرچ کا پہ بلندر کی سرچ کے پہ کینیڈا کی سرچ کے پہ فرانس کی سرچ کے پہ جرمنی کی او پہ یو ایس کی نو زمان پہ ہر عبادت خانہ باندی لکلی دی لا الہ الا اللہ محمد
رسول اللہ نو زمنگ کریمہ دا چ لا الہ الا اللہ محمد رسول اللہ عیسیان دی عیسیٰ علیہ السلام قائل دی لغی کریمہ دا لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ یہود چی دی جو موسیٰ علیہ السلام قائل دی لغی کریمہ دا لا الہ الا اللہ موسیٰ کریم اللہ ویمات دی مرزائی دی چی زمن کریمہ دا لا الہ الا اللہ محمد رسول اللہ اوستاس کریمہ دا چی لا الہ الا اللہ محمد رسول اللہ ویمونگا ماں کا منسلو کمچتاسو کوئی منگا ماں کا روجہ نیسو کمچتاسو نیسے منگا ماں کا زکاة ورکو کمچتاسو ورکوئی منگا دا آقا حج قائلیو دا کمچتاسو قائلی منگا چید مون نمک کی کم ازان کو پل ازان وارا زمنگ ازان وارا ازان زمنگ یو دے من زمنگ یو دے روجہ زمنگ یو دا زکاة زمنگ یو دے حج زمنگ یو دے کلمہ زمنگ یو دا تاسو چی سنگا دا پیغمبر سنت پا مخ پریفی زمون طول مشرانو دو راگی ماں کسی سنت پریفی تاسو علماء چسن پڑھتے والی زمون علماء آقا سے پڑھتے والی تاسو علماء چسن کا درد شریف ہوئی آقا سے درد شریف منگا موائی ہوئی نو پا منگا و پتاسو کے فرق سدے اس تاسو مویان مونگ سر ظلم کئی چیدی مونگ تا کافر ہوئی تاسو تا مسلمان ہوئی اس تا سوالی دیر عجیب دے دا کالیج نوجوان دے اگر دیر زیاد پا سوچ کی فکر کے پریوت ہو اگر وہی چی مانا پا دے جواب نر عزیب برکزی و کمپیوجن کی مبتلا ہے چی آیا زمان دا مسلمانان قادیانی دا کافر میں اپس باندے ہوئی دا دا کتاب کے کم فروعات رازی اگر کوئی اوزان کا خبر دا چی تاسو ماں بسی کتاب راوات ہوئی لیکن زدہ خبر کوئی چی آیا دا قادیانی دا کلمت داو دا نرہ ماور دوے میں دا قادیانی بلکل دا کلمہ دا بے قادیانی مونس گئی کہ نکے میں بلکل زمان پشار مونس گئی قادیانی زکاة ورکے کہ نورکے میں بلکل دا قد زکاة مسائل تقریباً زمان دا پشار نہیں قادیانی دا حج قائل لے کہنے دے میں بلکل قائل لے بے قادیانی چیدے اقا آزان زمان پشار کے میں بلکل زمان دا آزان پشار آزان کے قادیانی عبادت خانہ زمان پشار جوڑے میرا پھکی جوڑی بلکل آو زمان پشار نہیں جوڑے محراب ان پر جوڑ کری قادیانی پتہ کہ عبادت خانہ باندھر لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھری میں زمان کو وطن کی نہیں لکھری دل تا پھر پابندی دا آگا پابندی مزا بیانو لگوڑا میں ان پنو رو اوتان ہوگی پاگی کے باقیدہ پھر لکھری لا الہ الا اللہ محمد رسول اللہ میں بیا رہتا تھا ہوا ہے جب ہمونگا پا قادیانی کے فرق تک کنزل دے کم کنزل چھتا سو بیانو ہوئی ماں ورطبینا پا ہمونگا پا قادیانی کے فرق تک کنزل ہونے دے قادیانی بلکل ہوئی چھ زمان لا الہ الا اللہ محمد رسول اللہ قادیانی ہوئی لا الہ الا اللہ محمد رسول اللہ لیکن ماں ورطبی میں دین مکلی وزا ولی او واقعی در تزی کردوں لا واقعی نفات پا بیزی عراش ماں کتاب پتا تمہ کی او پا کتاب کے بطر دا قادیانی کتاب پر ام دقا قادیانی لے بیو سی اقتا میں مکی تقیر دی چستا جی کتاب کے داری کلی دی میں واقعی دادا چپے وطالت کے دو علماء و اقیہ و اسی چو سر لڑن ورطبی دا مرزائی دا سڑے اسی چو پا مرزائی نا پوئے دا ویدا سڑے مرزائی دے دپا کور لکلی دی لا الہ الا اللہ محمد رسول اللہ ویزا پہ پائیار کول وانا اگر ورطبی ہے جگہ مولیا کی ادا سدی تم نہ ہو رہی ہے اور سڑی پر کور باندے لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوئی کی تاسو خاقمانی میں پائیار کوئی وی آو قدر باندے آئین پاکستان کے درج دے جدے وہ پکور لا الہ الا اللہ محمد رسول اللہ نے کی زمائے پائیار کیوں لکھا اگر آپ کسی چو گئے پائیار ہوئے کو لوگ عدالت پر آڑا عدالت کی چیز دے قادیانان و وکیل مراو گفتو مسلمانان و وکیل مراو گفتو دوڑا خبر درائی پیشتے چیز دوڑا درائی ختم شو دا مسلمانان و وکیل وردتا ہوئے چی آئین پاکستان کے بونی سو چورت تر گئے دا ٹیلکری لاتے 160-260 پر درامی ہوگی بشت نمبر 20 کی داتر اتکی چی قادیانے و پخبر کوڑ پخبر عبارت خانہ باندے لا الہ الا اللہ محمد رسول اللہ نے لکھی اور دو بار بار نو دے عبادت خانے اخلق نو پدے آئین پاکستان کے دام در اجلی چی قادیانے مخبر عبادت خانے دے جمعات نہ ہوئی تو مسلمانان ہوتے ہیں چاکین دے جمعات ہوئی نو دے بم درے کالا پیل کی گی کہ صرف دائی ہوئی چی دے قادیانان و جمعات نو دام در پارا ناجیائیز لی کہ چلی دائی ہوئی چی دا احمدی مسلمان دے اور دائی ہوئی مسلمان ہوئی نو پا آئین پاکستان کے لارٹیکل 3 آنے بشک نمبر 20 کے اور بیا تاکی سزا 1984 انزنائی قادیانیت آرڈیننس پر 298 سی کے درج دا باقی کے باقیدہ دا درج دا اس دا قادیانان وکیل خپل دلائل ورکے دا مسلمانان وکیل خپل دلائل ورکے دا دوارو طرف کو دلائل ختم شو زما خبر دیر دا متوجہ انداز کے جتا سو رہے چکلا دا دوارو دلائل ختم شو جت تپوس کے ہوئے دونوں طرف کے دلائل ختم ہو گئے ہاں ختم ہو گئے جدوی میں فیصلہ لکھنے لگا ہوں بلکل جی فیصلہ خاص ہوئی کے
جدہ شریف نے قتل ویداکل قادیانی باندی چیز کو مسلمانان و علماء بدبا کے فریاد کڑے دے چیز پخبل عبادت خانہ پکور باندے لا الہ الا اللہ محمد رسول اللہ نکلی دی او دے مطالبہ کڑے دا چیز تدیبتی باندے اندرے کالکے تدو سوٹن ویسی مطابق امتنائی قادیانی تبلی سو چورا سی ملاوشی جو ازد لدہ سزا نور ہوا بلکہ زمین امان چیز امتنائی قادیانی تالیمنٹس 1984 داقی خزمرہ 295 سی کے لئے راضی اور 295 سی مطابق برنما سزا موت ہوا۔